جڑے دل وچ رکھ دینے جڑے دل وچ رکھ دینے جڑے دل وچ رکھ دینے ارمان مدینے دے جڑے دل وچ رکھ دینے بھئی کون کون رکھتا ہے جو رکھتا ہے ارمان وہ دایاں ہاتھ اٹھائے نا بن جان دے کدی نہ کدی بن جان دے کدی نہ کدی او مہمان مدینے تے بن جان دے کدی نہ کدی اللہ سب بولے گا مدینے تے بن جان دے کدی نہ کدی دورو نظر پیندی سنیا مدینے تے جدوں دورو نظر پیندی جدوں دورو نظر پیندی تکیا مدینے تے جدوں دورو نظر پیندی تو دورو نظر پیندی ایتھے بیٹھے جی کردا اے ہو جائے جی کردا اے ہو جائے او قربان مدینے دے جی کردا اے ہو جائے جدوں دورو نظر پیندی جدوں دورو نظر پیندی تکیا مدینے تے جدوں دورو نظر پیندی جدوں دورو نظر پیندی جی کردا اے ہو جائے قربان مدینے تے جی کردا اے ہو جائے قربان مدینے تے جی کردا اے ہو جائے قربان مدینے تے اک وار زیارت جو کر آئے نے روزے دی اک وار زیارت
سعادت ہے ساری عمر نہیں دے سکدے ساری عمر نہیں دے سکدے او احسان مدینے دے ساری عمر نہیں دے سکدے ساری عمر نہیں دے سکدے ساری عمر نہیں دے سکدے او احسان مدینے دے ساری عمر نہیں دے سکدے احسان مدینے دے ساری عمر نہیں دے سکدے محمل منگ کرن دے خاطر میرے حاضر سر دیوا جے کوئی پچھے سونا تے بولو ایک کوچھی کون کنگا لے سر دنی اے میرے اٹھاں دی چروال مولا تیرا شکر کرا ایک وار جے کر دیوے ایک وار جے کر دیوے مولا تیرا شکر کرا ہر وار اس کوچھے کملے لے اس کوچھے کملے لے سامان مدینے دے اس کوچھے کملے لے سامان مدینے دے بولو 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 اٹھا کے ذرا نعرہ ارمان مدینے دے